آؤندے بہتے بہتے۔ ڈاکٹر صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام، وعلیکم السلام۔ ایس ادارے دی نرس ہے جی؟ ایہہ؟ ہاں جی۔ جی۔ ایہہ نرس نہیں اوئے، چرس آ۔ طورخم والی یا لوکل؟ دختا مخشت الواخری۔ پینسل کدھر ہے بھائی، پینسل کدھر ہے؟ ڈاکٹر صاحب، تسی سانوں دسیا ہی نہیں تسی آؤندے، چلو اسی تیل ہی چو دیندے۔ تیل چونا نہیں پتر، میری تلی تے لاؤنا تھوڑا جیہا۔ میں تلی تے لا کے تینوں چنڈا مارنا۔ بیوقوف ہو گیا، پاگل ہو گیا۔ تیل تینوں پتہ کلینک توں کیس بالکل دور رکھنا۔ اوہ کیوں جی؟ اوہ تاں ریٹ بہت ودھ گیا تیل دا۔ ایہہ کلینک دے اندر تاں لیاؤنا ہی نہیں تیل۔ لوکاں نوں ویسے سکون ملن لگ جانا پتر۔ جیہڑیاں ایمبولینساں ہن پاتھیاں تے کردے ہی۔ نہ، نہ، نہ پتر، پینسل کتھے آ؟ پینسل میڈیسن دی بیٹی کریکشن کرنی آ پتر اوئے۔ ڈاکٹر صاحب۔ اسی زبانی، منہ زبانی رٹا لوائی دا مریض نوں۔ مریض جنے وی نیں نا، ہاں جی۔ ساریاں نوں ڈبل ڈبل، اک اک بیڈ تے نا دو دو جنیاں نوں پا دے۔ ایہہ نرس میں نا اتے تھلے رکھ کے دو دو اکٹھے اکٹھے چیک کرنے آ۔ میرے کول ٹائم نہیں ہے پتر، مینوں جلدی بہت آ۔ ڈاکٹر صاحب۔ تہاڈی جی ٹائمنگ دا مسئلہ وا تے تسی پہلے اوہ حل کر آؤنا سی۔ ڈاکٹر صاحب۔ تیری وجہ نال بنیا، تیری وجہ نال بنیا۔ توں ذرا جذباتی ہو جانا۔ میری وی ٹائمنگ اگے پچھے کیتی پئی۔ کاہدے سپیشلسٹ ہو تسی ڈاکٹر؟ میں ڈاکٹر صاحب، میری گل سنو۔ جی۔ تسی مریضاں نوں دوواں دوواں اکٹھیاں چیک کردے ہو؟ میں ڈبل ڈبل چیک کردا، کیونکہ سنگل نوں اونے پیسے بہت پینے آ، اس کر کے دوویں جنے رل کے دکھاؤن۔ ڈاکٹر صاحب۔ اسی تاں اگلے دا فائدہ کرن ڈئے آں، مریض دا فائدہ کرن ڈئے آں۔ ایہہ توں پرے رہیں، ڈاکٹر دوواں سائیڈاں توں وی چیک کر دیندے نیں۔ ڈاکٹر صاحب۔ ایدھر آ، ایدھر آ، بہہ۔ ایڈی تیار ہو کے آؤن دی کیہڑی لوڑ آ تینوں ہسپتال دے وچ، ہیں؟ ایہہ بس جی، مریض دے بیڈ دی چادر بدلنی ہوندی، اوہدے لک دی بدل لیندی آ۔ ہیں؟ ایڈی تیاری کرنی، تیاری ایڈی کوئی ضروری نہیں ہوندی جڈی توں کیتی آ۔ ڈاکٹر صاحب۔ اچھا، توں مریض مینوں لگدا ایتھوں کتے لے جانے کتے ہور پاسے مینوں لگدا۔ اوہ بیمار بندے آ، اوہ تاں اگے ہی اس کم دے تلاش چ ہوندے آ۔ کیونکہ بیمار جدوں بندہ ہوندا، اوہدا ٹمپریچر ودھیا ہوندا، جسم گرم ہویا ہوندا، اوہ توں پرے رہنا، اوہ توں فرق رکھنا مریض توں۔ کیونکہ مریض نوں اسی کی کہہ لینا، ہیں؟ اوہ تاں مریض آ۔ نہ اوہ تاں پرچہ صحیح طرح ہونا۔ ایہدی ڈیوٹی وی اوہ پٹھیاں والے وارڈ چ آ جی۔ اوتھے تردی پھردی مریضاں دے ویکھ ویکھ کے پٹھے ٹھیک ہون لگ پئے جی۔ بس ایہنوں پٹھیاں والے پاسے جنا مرضی پھرے، الو دے پٹھیاں والے پاسے نہیں جان دینا ایہنوں۔ اوہ بدتمیزی کردے پتر اوئے۔ ڈاکٹر صاحب۔ جی، کیا؟ میرا دل بڑا گھبراندا ہے۔ بہتے بندے دیکھ کے گھبراؤندا، گھٹ بندے دیکھ کے گھبراؤندا؟ ڈاکٹر صاحب۔ جدوں کوئی پیسے گھٹ دیوے جی۔ اوہ تے گھبراؤنا چاہیدا پتر، مینوں پیسے گھٹ کیتے گئے، میرا اپنا گھبرا جاندا۔ جنی جے ڈرامے دے پیسے، میں 7 دن محنت کراں، مینوں گھٹ ملن، میرا دل گھبراؤنا ہی ہے۔ ایہہ ہر بندے دا گھبراؤندا پت۔ ایس ہاسپٹل چوں کنی تنخواہ وا تیری، ڈاکٹر صاحب نوں دسو۔ ڈاکٹر صاحب، میری ایتھے 50,000 تنخواہ ہے۔ جھوٹی آ، جھوٹی، جھوٹی، جھوٹی آ۔ کیوں؟ جیہڑا فیصل آباد the rate آ، اوہ دس۔ روپیہ 3500، بندے ست۔ اوہ تینوں ہاسپٹل دا پچھن ڈئے، توں حفیظاں دے ڈیرے دا دسی جاندا۔ اٹھواں اوہ ہوندا وا جیہدی بیٹھک ہوندی آ۔ اچھا۔ اوہ اپنی واری لے کے رولا پایا، کہندا، "چکو ایتھوں، میرا ابا آ گیا وا۔" اچھا، بات سنیں، ایسا کریں، آپ پریشان نہ ہوں۔ ڈاکٹر صاحب۔ دل میں کیا ہوتا کیا آپ کے؟ پتہ نہیں ڈاکٹر صاحب، ایتھے گھبرا پیندا ہے ڈاکٹر۔ ایتھے ہی میرے پیندا، ایتھے ہی میرے پیندا۔ گھبرا پتہ کیوں پیندا وا؟ ایہہ توں اپنے گھبرا نوں نا میرے گھبرا دے اتے لا دے۔ فیر دیکھیں اس کنجر نوں گھبرا پے جانا۔ ایہہ کجھ شاید دیکھی نہیں جاندی۔ اچھا جی۔ تہانوں میڈیسن دی لوڑ نہیں ہیگی۔ تسی اپنا ATM دوسری سائیڈ تے کر لو۔ دباؤ پے جاندا۔ ڈاکٹر صاحب۔ جی، مینوں چیک کرو نا، ایتھے گھبرا پیندا ہے مینوں۔ ایتھے پیندا گھبرا، ایتھے؟ ہاں جی۔ حالانکہ ایتھوں دی پیندا نہیں آ۔ ایتھے تک آؤندا وا جی۔ گھبرا ایدھر پیندا وا؟ ہاں جی۔ اک پاسے پیندا کہ دوواں پاسے پیندا گھبرا؟ ڈاکٹر صاحب، ایدھر ہی پیندا۔ اک سائیڈ تے پیندا گھبرا۔ ہاں جی، کر صاحب۔ کوئی نہیں، کوئی بات نہیں، کوئی بات نہیں۔ بہہ جاؤ، بہہ جاؤ دوستو، بہہ جاؤ۔ بہہ جاؤ، بہہ جاؤ، بڑی دوروں۔ صرف 2 دن میں فیصل آباد بہنا، صرف تہاڈی وجہ نال۔ کیونکہ ایتھے پیشنٹ بہت زیادہ نیں۔ 2 دن بہندے، نہیں تے شاہ کنڈ سوہنا منجیاں پیڑھیاں دا کم کردے آ۔ اوتھے میں سوہنی ٹھکائی کردا، اوہ ٹھکائی بیس تے میں ایتھے آیا۔ منجی پیڑھی میں جداں دی ٹھوک دینا پتر، تہاڈی میں منجی ٹھوک دیواں، تسی ساری زندگی منجی میرے کول ہی ڈاہو۔ ایدھروں ڈھلی ہووے، اودھروں میں ٹھوک دیاں۔ میں تاں ایڈی سوہنی ٹھکائی کردا پتر۔ دل کتھوں کتھوں گھبراؤندا؟ ڈاکٹر صاحب، ایتھوں گھبراؤندا تے اگ لگ جاندی اے۔ اگ لگدی اے پتر اوئے، جدوں دل گھبراؤندا۔ ایہدے نال کوئی سوندا؟ تے کیہڑے ٹائم نہ آؤندا؟ پیسے وی وٹاؤندا تے مکتبری لاؤندا؟ اوہ تاں نہیں ہونا ساری رات سوندا۔ چلو، کچھ تے فڑاؤندا۔ تہاڈی ایدھرلی سائیڈ تے اگ لگدی آ؟ ہاں جی۔ ایہہ پھڑ اوتھے رکھ جتھے تیرے درد گھبرا جیہا پیندا۔ دکھ بلنگا۔ او ہو ہو، جے پینسل ہوندی تاں میں تینوں اللہ دی قسم دوائی لکھ دینی۔ ہن پینسل ہی نہیں، میں کداں لکھ دواں؟ پینسل پھڑ لا کتے، ایتھے ہاسپٹل دا اک ادھا کمرہ گھٹ بنا لیندا، کوئی 12 پینسلاں دا رکھ لیندا ایتھے۔ تہانوں نہیں پتا پینسل نہیں ہیگی۔ ہاں۔ تسیں نا موبائل نمبر دے دیا کرو تے آپے ای اوتھے میڈیکل سٹور والے نال گل کرا دے۔ اچھا، میں آپ کو میڈیسن لکھ کے دے رہا ہوں۔ جی ڈاکٹر صاحب۔ آپ جب یہ میڈیسن لینے جائیں نا، آپ کو دل کہاں پہ گھبراتا ہے؟ زیادہ گھبراتا ہے؟ ایتھے گھبراؤندا اے۔ 24 گھنٹے چ کیہڑے ٹائم گھبراؤندا زیادہ؟ ڈاکٹر صاحب، 24 گھنٹے ای گھبراؤندا۔ 24 گھنٹے ای گھبرائی جاندا۔ تیرا دل بدلن والا ہویا پیا۔ ایہنوں نا کیپسول سرھوں دے تیل نال لکھ کے دیو۔ نہ نہ پتر، اوہ تاں میں دوائی تینوں دتی۔ تیری اپنی پرابلم، اوہدی اپنی پرابلم آ۔ ایہہ سرھوں دے تیل نال تینوں کیپسول چڑھنا پتر اوئے۔ ایہہ ساؤن بھادوں دا مہینہ اے جی، تے تیل لاؤ بھاویں نہ لاؤ، کیپسول چڑھ جاندا۔ ڈاکٹر صاحب۔ آپ کو میں میڈیسن لکھ کے دے رہا ہوں۔ جی ڈاکٹر صاحب۔ تو آپ نے میڈیسن لے لیں گی نا؟ جی ڈاکٹر صاحب۔ لینی ہے میڈیسن میں آپ کو۔ اوکے ڈاکٹر۔ لینی ہے۔ اوکے ڈاکٹر صاحب۔ یہ میں آپ کو میڈیسن لکھ رہا ہوں۔ جی۔ کیونکہ ایہہ تسیں جدوں دوائی لین جاؤ نا، جی۔ تے نال میں تہانوں اپنیاں وی دو گولیاں لکھ کے دیتی آں، ایہہ وی پھڑی لے آیو۔ کیپسول گولیاں۔ آہ کیہڑا تیری ماں والا میڈیکل سٹور جتھوں ملے گی؟ تینوں سمجھ آ جاوے تے کنجرا میرا نسخہ چوری ہو جاوے، واہ۔ ایہہ تینوں نہیں پت، ایہہ اوتھے جا کے سمجھ آؤنی اے کی اے۔ ڈاکٹر صاحب، مینوں اگ وی بڑی لگدی اے۔ تینوں اگ لگدی آ؟ ہاں جی۔ اسبغول دا چھلکا لاہ کے نا اوہدے اتے۔ ایہدے اتے؟ کچھے تے اوہ پایا کر۔ اوہ تاں مہندے واسطے۔ نہ نہ، ایہدی گل نہ مننا تسیں۔ جی ڈاکٹر صاحب۔ ایہنے اس طرح ای اپنی سس ٹھنڈی کر لئی ایہنے۔ اوہ اینی ٹھنڈی کر لئی آ، ماڑا جیہا وی پکھا چلے جم جاندی اے۔ ہاں جی، اوہ کہندی میرے جمدا کچھ نہیں، میں تاں میں کہیا چلو۔ ہن ماڑا ماڑا گرم پانی پا کے تے سس ماڑی جیہی رواں کری دی اے۔ ہاں۔ مینوں چیک کرو نا۔ میں ہن تینوں کی چیک کراں؟ ایہدا آپریشن کر کے نا، ایہدا آپریشن کر کے ایہدی ایہہ سائیڈ ای لاہ دیو، تاکہ ایہدی وجہ توں تتی ٹھنڈی ہوندی اے۔ ہاں یار، ایہدی وجہ نال تے رونق اوہ ای لہہ گئی تے فیر کی فائدہ؟ اوہدے چ تے ساڈے چ فرق ای رہ جانا پتر۔ ہیں؟ ساڈے چ وی ماڑا جیہا وا موبائل دا ای فرق اے، ہور کچھ نہیں۔ ڈاکٹر صاحب، مینوں اک ہور مسئلہ اے۔ ڈاکٹر صاحب، مینوں ساہ بڑا چڑھدا اے۔ ایہدا مطلب ڈاکٹر کول بیٹھا ہووے تے مسئلے ودھدے رہندے۔ آہ دوائی تینوں میں جیہڑی لکھ کے دتی اے نا، ایہنوں چپ کر کے کھا لے پہلے۔ ٹھیک اے۔ جے تاں تینوں آرام آ گیا تاں ٹھیک اے، جے نہ آیا تاں واپس آؤنا توں دوبارہ میرے کول۔ ٹھیک اے ڈاکٹر صاحب۔ ہاں، جے نہیں تینوں فیر وی تینوں یقین میرے تے آؤن ڈیا، جی ڈاکٹر۔ آہ پینسل تے رجسٹر لے جا، آپ ای لکھ لکھ لئی جائیں دوائی۔ ایہہ دوائی جیہڑی اے نا، جی۔ اوہ چار کریماں دے وچ ای گھول کے تسیں منہ تے لا لیا کرنی اے۔ تہانوں بالکل آرام آ جائے گا۔ اوکے ڈاکٹر صاحب۔ ڈاکٹر، اپنی مینوں اشارہ کر کے گئی، مینوں اشارہ کر کے گئی اے۔ ڈاکٹر، مینوں اشارہ کیتا اوہنے، میرے ہتھ لایا سر تے۔ اپنی وی دوائی لے ڈاکٹر، کوئی چنگا جیہا۔ صبر کر نا۔ آہ دیکھ لو، پڑھے لکھے ڈاکٹر صاحب آئے نیں۔ جی ڈاکٹر صاحب، میرے بچے نال بہت زیادتی ہو گئی اے۔ چپ کر کے پرچہ کرا، دوائی نہ لے۔ ایہہ شبان نہیں اے۔ پیسے لے، پیسے کما ماما، پیسے کما، ہور تینوں کی چاہیدا؟ ایتھے تاں ریٹ تیرا صحیح لگ جانا۔ ایہہ شہباز گل اے، زید ذرا۔ ہاں، اوہدے نال انھے واہ زیادتی ہوئی اے سر۔ باجی، جیہڑا زیادتی کردا، انھے واہ ای کردا۔ ہیں؟ جے اوہ بندہ صحیح ہووے تے زیادتی کرے؟ کی ہویا؟ اوہ چاہ پلاوے۔ ادھر آؤ بیٹا، ادھر آؤ، کیا بات ہے، کیا بات ہے؟ ڈاکٹر صاحب، ایہہ بچے نوں گود لے کے فیر دوائی دیو۔ اوہ مائی گاڈ، بیٹا کیا ہوا کیا بیٹا، کیا ہوا کیا ہے؟ ڈاکٹر صاحب، درد بڑی ہوندی اے۔ ٹھہر جا پتر، ٹھہر جا۔ ناسی دیا بچہ، تینوں درد کیہڑی گلوں ہون ڈئی؟ اوہ ڈاکٹر چھولے دے کے ہویا وا، تینوں اوہدے ہوندیاں درد ہون ڈئی، کھوتی دیا بچیا۔ پتر کوئی گل نہیں، تیرے درد ہونی آ، کیونکہ تیری ہر شے لاگے پئی آ۔ آہ تیرا کونی دا جوڑ آ، آہ تیرا ہتھ آ۔ ساڈا آہ کونی آ، آہ ہتھ آ جا۔ تیری ہر شے لاگے، اس کر کے تیرے درد ہونی آ پتر۔ تیرے اندر نا تیری ہر شے پھسی پئی اے۔ ایہہ کھولنی پینی آ پتر، تینوں جیک لگنا، تینوں جیک لگنا، تینوں جیک لگنا۔ اور توں ایداں دا صحیح ہو جانا میرے بچے۔ اور توں ایداں دا صحیح ہو جائیں گا پتر، تیرا قد ودھ جائے گا۔ تیرے اندر ٹھکائی ہونی تھوڑی جیہی ٹھکائی۔ تینوں نہیں پتا ڈاکٹر منجی پیڑی اسپیشلسٹ آ۔ میں دوائی لین آیا، بھران نہیں آیا۔ ادھر آ جا، آ جا، ادھر آ، ادھر آ، ادھر آ۔ تسیں ایہدے وارث صاحب ہو؟ ہاں جی، جی، بچہ میرا۔ ایہہ ایڈی کاہلی کاہدی سی، تسیں اونے پونے نیانے جمی جاندے۔ ایہہ پورا ٹائم دئی دا ہوندا، پورا ٹائم دئی دا ہوندا، بچے نوں ودھن پھلن the time دئی دا ہوندا۔ تہاڈیاں کاہلیاں نے دیکھ بچہ اونا پونا کھڑا تا۔ او ڈاکٹر صاحب، بس بچے نال زیادتی ہوئی، کوئی سکرین والا گولا کھا بیٹھا۔ اچھا، سکرین والا گولا کھادا، گولا کھادا۔ جی، جی، جی۔ ایہہ گولا چوسیا وا کہ کھادا وا؟ نہیں نہیں، پہلے گولا سکرین تے ویکھیا وا کہ چوسدے کداں وا۔ اوہی سکرین والا ایہنے چوس لیا وا۔ اچھا، اوہ سکرین والا چوسیا ایہنے۔ ہاں جی، ہاں جی۔ ایہنوں کرنٹ نہیں پیا؟ ایہنوں کرنٹ نہیں پیا؟ ایہنوں سکرین والا نہ چسایا کرو مام، بیٹری پاٹ گئی منہ چ، فیر کون ذمہ دار؟ چھوٹا تیری بھین کھڑ لینی، تیرے ہن درد ہوئی سارے۔ ساڈے ڈاکٹر تے شک پاؤندے آ۔ کہاں پہ درد، کہاں پہ ہوتی ہے؟ ایتھے وٹ پھردا بڑا بھیڑا اے۔ وٹ پھردا، وٹ پھردا وا۔ اک وار ایہنوں پھر لین دے، پورا پھر لین دے۔ ڈاکٹر صاحب۔ پورا پھر لین دے، پورا پھر لین دے۔ مریض دی نا تلاشی لوو، درد ہے کتھے۔ لے پت اوئے، اندروں پیڑھی لے کے آ، ایہنوں پا کے اتے چیک کریے۔ بیٹے صبر کر، ایسے بہانے تیرا قد ودھ جائے گا۔ آہو۔ بیٹا، مینوں ایہہ دس وی درد ہوندی کتھے آ؟ ایہہ ڈاکٹراں نے قد کیہدا ودھانا وا؟ ہیں؟ پاگل، ایتھے چک لیا، ایہنوں چک لیا، ایہنوں چک لیا۔ ادھروں پتر، اک چھری لے کے آ۔ ہاں۔ میں نا اندر دیکھنا وی درد کتھے ہون ڈئی آ۔ ڈاکٹر صاحب، میرا اکلوتا بچہ۔ اکلوتا بچہ؟ تے فیر توں ساڈے کول کیوں لے کے آیا پتر؟ ساڈے کول تاں جیہڑا آیا، اسی کٹ وڈھ دتا وا۔ اکلوتا بچہ، کوئی کھلوتا لیا ہونا، بیٹھا لیا۔ اچھا، درد کہاں ہوتی ہے؟ ایتھے ڈاکٹر صاحب۔ ایتھے ہوندی آ؟ ایہنوں کسے ہور ڈاکٹر کول لے جاؤ، کیونکہ اینے ایریے دا میں علاج نہیں کردا۔ ادھر آ، ادھر آ، حوصلہ کر لے، ایہناں نے علاج کرنا تیرا۔ ہائے، میرا دل کر رہیا میں تھلے اتر جاواں۔ اتر کے نا میں سب توں پہلے صوفی نوں جپھی پاواں۔ ہاں، صوفی نام ہے اعتماد کا۔ کسے وی گھٹ، جھگ وی بہتی۔ او جی، ایہہ والا شعر۔ ایہہ بزرگاں دے متعلق کی خیال آ؟ اوئے میری جان، ہالے ہے۔ لے، ہالے ہے۔ جان۔ جدوں پچھلی واری آئی سی، اودوں وی ہلکے ہلکے بیمار ہی سی۔ نہیں، نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ کوئی گل نہیں، اوہدی بیماری میں دور کر کے جاواں گی۔ نہیں، نہیں، کوئی نہیں، جاندی بہار دے نظارے، کوئی گل نہیں۔ کفن پا کے پھردے آ۔ جی، جی۔ ہیلو، اوہنوں کجھ نہیں کہنا۔ نہیں، نہیں، اوہنوں کدوں میں کہنا۔ میرا پرانا خاوند اے۔ بس فیر دونیں بندے لبھو، اک اپنے لئی، اک اوہدے لئی۔ ایہہ کنا کو پرانا خاوند آ؟ ہن تے 2022 آ گیا، نویں سٹائل چل پئے آ۔ کوئی گل نہیں، اوہ پرانا سٹائل دا کاریگر اے۔ Very good, bright. چنگے بندے کول ہتھ سدھے کیتے توں۔ ہتھ تھلے کرو، ہتھ کرو۔ جان، اپنی زبان دکھاؤ۔ یعنی کہن دا مقصد ہے کہ تسی گل تے پکے ہو، اپنی زبان تے پکے ہو، ایہہ کہنا چاہندی ہے تہانوں۔ ہاں، ہور بے زبان تے زبان نہیں لواؤنی۔ میں نا بہت سخت بیمار ہاں۔ تسی؟ تہانوں نا، تسی بیمار۔ تسی بہت سخت بیمار ہوندے ہو تے ایداں ہی تیار ہوندے ہو؟ نہیں۔ تہاڈی تے بیماری دا مزہ۔ بیماری تھوڑی جیہی ہے زیادہ۔ غریبی وی کسے کول وی نہ ہوئے تے بیماری وی کسے کول نہ ہوئے۔ اللہ دے۔ آ جاؤ، آ جاؤ۔ تہاڈی بیماری ہوندی۔ آہ گلاں ہوندیاں نیں ودھ پیسے لین والیاں۔ بیماری وی نہ ہووے تے غریبی۔ تیری جان دی قسم، میں تینوں صحیح کہنی آں راشد۔ شیزا۔ بیمار وی کوئی نہ ہوئے۔ شیزا، ہن جیہڑے جدوں توں پہلے آؤندی ہوندی سی نا، اودوں رول ہور ہوندے سی، ہن سدھی ہتھ گھڑی لاؤن لگ گئے آ۔ اج تاں چینج ہوئے پئے۔ ڈاکٹر صاحب۔ جی۔ ایہہ ڈاکٹر نوں ڈاکٹر نہیں۔ پہلے میں سیٹ کر۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ڈاکٹر صاحب، ایتھے گانا گاؤ، یہ تو وہی جگہ ہے، نکلے تھے ہم جہاں سے۔ کی ہویا؟ ڈاکٹر۔ جی، ادھر پلیز آئیں، ڈاکٹر کو بالکل ریلیکس ہو کے بتائیں کہ ڈاکٹر کو ایہہ ذہن چ رکھنا، توں فیصل آباد آئی۔ اچھا جی، فیصل آباد واسطے جان وی قربان، ایڈی ٹینشناں دے وچ میں فیصل آباد آ گئی ہاں۔ ہن جیہڑی ایہناں فیصل آباد والی ٹینشن آ نا، اوہ وی ہن حل کر کے جانی اے۔ ایہناں نوں اپنا موبائل نمبر دے کے جانا وا۔ فیصل آباد والیاں نے تینوں کدی نقصان پہنچایا؟ بہت پیار کیتا۔ اینی کو جگہ توں 5 مرلے جگہ بنائی توں ایتھے۔ اوہدی بڈھی دی جگہ 5 مرلے ہو گئی، رہندی فیر کرائے تے آ۔ بیٹھو۔ جیو فلک شیر۔ او ویری گڈ۔ ایہنوں وی دسیا بواسیر دے ڈاکٹر اے۔ ڈاکٹر صاحب، تسی ایداں کرو، ایہدی بواسیر دے نال اپنی بواسیر لا دیو۔ ڈاکٹر صاحب، میں بہت سخت بیمار ہاں۔ تسی بیمار ہوندے ہی سخت دی وجہ توں جی۔ جدوں دی میں دبئی چوں آئی ہاں نا۔ جیو فلک شیر۔ کی گل کی آ؟ جدوں دی میں دبئی چوں آئی ہاں نا، اودوں دی بواسیر ہوئی۔ او نہیں یار، بواسیر ہوئی، میں کیہڑا پچھوں کم کراندی رہی ہاں۔ اوئے آپ ہی اوہ کہندی اے بھئی میں کیہڑا وی کتے جا کے بعد چ کہیا وی آہ کم کر دے۔ گل اوہ کہندی کہ میں کیہڑا پچھوں کوئی ہور کم کردی رہی ہاں، یعنی کہ ایہی بزنس آ، ایتھوں ہی کمائی اے ساری۔ کمائی دا۔ ایتھے تے ڈاکٹر صاحب، ایتھوں کوئی شے جاندی اے، ایتھے آ کے رک جاندی اے۔ ایتھے کی اے؟ شیزا، اللہ دی قسم اے، جگہ چیک کر لواں، کسے نے روٹی لے کے نہیں آؤنا۔ نہیں یقین تے شہباز گل نوں پچھ لا۔ صحیح اے۔ کتھوں شے جاندی، کتھوں؟ ایتھوں۔ ایہہ جتھوں جاندی آ نا، ایتھے ہی اوورلاک کراؤ۔ ایتھوں درد شروع ہوندی، ایتھے آ کے ٹھہردی اے۔ کتھے، کتھے ہوندی اے؟ ایتھے، ایتھے۔ آ میں واپس کرنا اے۔ ڈاکٹر صاحب، آہ ایہہ جگہ تے۔ آہ جدوں لاؤ نا تے میرا نال لا لیو۔ میرا جدوں دا ڈرامہ شروع ہویا، میرا اوداں ای پیا وا۔ تے اوہ اپنا تاں لاؤنا ای آ، نال میرا وی لا دے۔ ڈاکٹر، لا دے، ڈاکٹر، لا دے۔ سالیا، میری اپنی بھین نکلی، تیرے نال نال۔ اوئے لا دے میرا نال، تیرے تے ہتھ لبڑے ای آ۔ ہاں۔ ڈاکٹر، جلدی کرنا۔ تسیں فیر نال لا لو میرا۔ میں مر گیا، ڈاکٹر لا لا، نال لا لا۔ میرا لا لا نال۔ ایہدا نال لا لے، میرا نالوں ای لا دے۔ جیو فلک شیر۔ ساہ لوو۔ ڈاکٹر، ڈاکٹر، ساہ پھس رہیا۔ ڈاکٹر، ساہ پھس رہیا، ساہ پھس رہیا، ڈاکٹر، ساہ پھس رہیا۔ ہور ساہ لوو۔ ایہہ سالا ایہہ ارلے ہتھ نال گرم کرن ڈیا۔ ایہہ ہور نا، میں ای تصور کردا میں تھلے آں۔ جیویں دا تیرا منہ اے نا، اوویں دے سارے کو سودے نیں۔ ڈاکٹر صاحب، ڈاکٹر آہ بیماری اے تینوں۔ بھائی ڈاکٹر صاحب، کڑی نے تہاڈی ڈگری جعلی کرتی اے۔ لیاؤ ذرا چیک کریے۔ چیک کر لو مینوں چھیتی۔ آئے جی۔ پانی کیہنے پہلے پا دتا اتے؟ پانی، پانی دی کوئی تسیں ایدھر آؤ، بلکہ ایدھر آؤ۔ پانی دی خیر۔ آئے جی، آئے۔ پاؤ، فیر اتے پاؤ۔ جی، پلیز۔ آ جاؤ، ایہہ کنے دناں توں تکلیف اے تہانوں؟ لو جی، کی کرنا اے؟ تہانوں ٹیکا لگے گا، ٹیکے دی تہانوں بہت لوڑ آ۔ ٹیکا تہاڈے لگ جانا، مینوں لگدا ٹیکا تہاڈے لگ جانا، ٹیکا۔ ٹیکا دھیان نال لائیں، دھیان نال ذرا ٹیکا۔ ایہہ لولو کریم دا ٹیکا اے۔ اوئے ڈاکٹر اوئے، ایہہ لاؤنا وا کہ بھرنا وا؟ ٹیکا چھوٹا وا۔ ایہہ کی کر رہے او؟ اک ٹیکا لاؤنا، اک پلاؤنا آ۔ ہلے تیرے کول سوئی چھوٹی جیہی نہیں اے۔ ایہہ جیہڑا پلاؤنا وا، اوہ پہلے تھوڑا جیہا ہلاؤنا وا۔ ٹیکا چھوٹا وا۔ کیوں؟ چھوٹا۔ آ جی۔ ڈاکٹر صاحب، اوتھے رکھو جتھے ٹیکا لگنا وا، مینوں دسو۔ اوئے جا، پہلے ایتھے سینیٹائزر لا لا۔ اوئے۔ جی ڈاکٹر۔ تھلے ڈاکٹر، تھوڑا، تھوڑا تھلے۔ ٹیکا پرانی موریں چ نہیں لاؤنا۔ ڈاکٹر، کر نا چھیتی۔ ریلیکس ہو، ریلیکس ہو جا، ریلیکس ہو جا۔ چھیتی، چھیتی، چھیتی کر، چھیتی کر۔ ہاں، حرام دی اے، ساڈی بھین کڈھی ہوئی آ۔ اب ریلیکس ہو کے بالکل تسیں سکون نال پے جاؤ تے میں 7 کو وجے کم توں آن کے میں وی پے جاں گا۔ ایہہ کی گل، درد کتھے ہوندی اے، ایہہ جگہ تے؟ نہیں، نہیں ڈاکٹر، تھوڑا تھلے۔ ایتھے؟ یہاں پہ درد ہو رہی ہے ڈاکٹر۔ اوتھے نہیں جانا۔ نہیں، توں سچی مچی کھڑک جھاڑدا پیا، ڈرامہ کرنا یار۔ اوئے، اوئے۔ حرام دی اے، ساڈے بڑی دیر بعد ہتھ آئی اے۔ ٹیکا لاؤن لگا، ٹیکا۔ اسیں تے تیری بھین کڈھی، اسیں چاہندے وی ڈرامہ سال دا ہووے۔ دو دو کچھڑ لے کے جاویں۔ ہاں جی۔ ڈاکٹر صاحب، اک منٹ، ٹیکا لاؤ، لاؤ ٹیکا۔ ایہہ ٹیکا لاؤن توں پہلے آہ لے لو۔ آہ وال اگے پچھے کر کے فیر لایو۔ اک منٹ ڈاکٹر، اک منٹ ڈاکٹر، اک منٹ، اک منٹ، اک منٹ ڈاکٹر، اک منٹ، مینوں، ہاں، کی کہنا، کی کہنا، کی کہنا؟ دوائیاں شوائیاں لکھو۔ اک منٹ، اک منٹ، مینوں ذلیل کرایا پیا توں، مینوں ذلیل کرایا پیا۔ ایس ٹائم موقع بنیا پیا وا، ایس ٹائم موقع بنیا وا۔ اس توں اگے پکڑ کے آہو، گل۔ اچھا ڈاکٹر، جو اس کی یہاں پہ پین ہو رہی ہے، تو اس کا، مائی گاڈ۔ ایہدے رات والا منظر کوئی چیتے آ گیا۔ میرے خیال میں، مینوں لگدا کوئی شے وچ رہ گئی اے۔ ڈاکٹر، پلیز ادھر آئیں۔ اچھا ڈاکٹر، میری بات سنیں، ڈاکٹر چکوترے۔ اچھا، لڑکیاں، ڈاکٹر، یہ لڑکیوں کی جو پین ہوتی ہے، یہاں سے یہاں تک آتی ہے، اس کی کیا وجہ بنتی ہے؟ اصل میں یہ لڑکی گئی تھی دبئی۔ دبئی میں جو ہوتے ہیں نا گل شفارے، جی، جی۔ اس کی لمبائی زیادہ ہوتی ہے اور لڑکیاں جب اوپر بیٹھ کے جمپنگ کرتی ہے نا، پھر اندر کی وائرنگ خراب ہو جاتی ہے۔ یہ ڈاکٹر صاحب، آپ نے سارا کچھ کہیں سے پڑھا ہے کہ آپ کے پھپھو نے بتایا آپ کو؟ ہن دس۔ ڈاکٹر صاحب، اک مریض ہور آ پچھے کلینک دے وچ نا، اوہدا منہ خراب ہویا وا۔ کوئی نہیں، جنے مرضی خراب ہوئے، سارے لیا۔ السلام علیکم۔ او جیویں ٹنڈو اوئے۔ جیویں ٹنڈو اوئے۔ ڈاکٹر صاحب، جی۔ چھیتی کرو۔ ٹائم تے بہت ہو گیا، ٹائم تے تیرا ہن شروع ہویا۔ پاگل ہو گئی، کہندی ٹائم بہت ہو گیا۔ ڈاکٹر صاحب لکھیں دوائی؟ جی۔ ڈاکٹر۔ دوائی دین دے ڈاکٹر۔ تہاڈے وی درد ہون ڈئی اے؟ اصل چ نا ایہہ کڑی دے تھلڑے ہونٹاں ورگے اوہدے اتلے ہونٹ ہو گئے آ۔ یہ بات۔ دوائی جیہڑی اے نا کوئی اتے لاؤن والی۔ اچھا، پلیز ہم مشورہ کریں گے۔ اچھا ڈاکٹر، گندا پانی نکالنے والے پمپ، بات سنیں۔ ہائے، ڈاکٹر کنا سوہنا اے۔ آہ رکشے دی بوتل کھل گئی۔ ویسے کتنی پیاری ہے یہ۔ ڈاکٹر صاحب، ہجے وی تسمے کھلے آ۔ اوئے۔ جی ڈاکٹر۔ آہ دوائی لے کے دیو ایہناں نوں۔ ایہہ دوائی جیہڑی اے نا، تسیں جدوں لین جاؤ نا، تے میرے نال جانا وا۔ میرے سامنے لکھو۔ جی، آپ کو کیا پرابلم ہے بھائی مائی؟ دیکھیں۔ ادھر آئیں، ادھر آئیں۔ کتنے کیوٹ ہیں آپ۔ ہاں، یہ تو ہے۔ آپ کی پرسنالٹی اچھی ہے۔ ہاں۔ آپ پڑھے لکھے لگتے ہیں۔ جی۔ آپس کی بات ہے۔ جی۔ ایک پپی ہو جائے۔ پتہ کی، تسیں نا بل بدل لوو، منڈے دا وی دل رہ جاؤ تے تہانوں وی مزہ آ جائے گا۔ چلیے ڈاکٹر صاحب، دوائی تو لکھیں نا۔ ڈاکٹر دوائی لکھ دے اوئے، سوکھے گھر دا مست لگن ڈیا۔ دوائی لکھاؤ۔ دوائی لکھ لا، ڈوریمون۔ چلو، ہو گیا تیرا۔ آپ ادھر آئیں بھائی جان، ادھر آئیں۔ جی۔ سارے ان کے پاس آئیں۔ تسیں نا جا کے پے جاؤ، تہاڈے نین نقشاں توں لگدا تہاڈا بلڈ پریشر گھٹیا وا۔ تہاڈے نین نقشے ایں جیویں منجا لبھن ڈئے آ۔ میں پینا کتھے آ؟ سارے ای پے گئے آ، میں کتھے پینا؟ 11 وجن ڈئے آ، میں سویرے کم تے وی جانا۔ اوئے، او میں ہن سونا ای نئیں، میں فیر باہر ای آں۔ دوائی لکھوائیں نا جلدی سے۔ ڈاکٹر صاحب، ایہو جیہا منہ ویسے بندا کدوں آ؟ جدوں تیرے ول بڑے ہوئیے۔ او جی، او میرا شیر۔ چلیں نا۔ اچھا جی، آپ کو دوائی آپ کو دے دی ہے ڈاکٹر صاحب نے، تو آپ نے نا دوائی کا استعمال کم کرنا ہے اور پرہیز زیادہ کرنا ہے۔ ایہہ دوائی تسیں رضائی چ کھانی اے۔ اچھا، یہ دوائی کون کون سی لکھ کے دی ہے؟ دوائی ڈاکٹر صاحب، یہ آپ لکھائیں، کون سی میں لکھ کے دیتا ہوں ان کو۔ آپ ادھر آئیں ڈاکٹر، ادھر آئیں، ادھر آئیں۔ دو لکھ گیور آؤٹ۔ کیا لکھنا ہے؟ گیور آؤٹ۔ Giver out. دو تھرٹیلیشن لکھ۔ کتنے؟ تھرٹیلیشن۔ دو تھرٹیلیشن۔ ہاں، دو ویجے کیبل۔ یہ جو آپ دوائی لکھا رہے ہیں، وہ چل پئی ہے؟ اور ڈاٹ کام دا شربت۔ ڈاٹ کام دا شربت۔ آ WW پا دے نال۔ WW پا دے۔ ہاں، نال XXX کر۔ کی گل؟ ایہہ میں دوائی لکھن ڈیا کہ فلم دا ناں لکھن ڈیا؟ ایہہ دوائی اے یار۔ آپ کی میڈیسن آ رہی ہے، پرے ہو جا، پرے ہو جا، میڈیسن آؤن ڈئی اے، پرے ہو جا۔ پرے ہو جا، پرے ہو جا، دھیان نال، دھیان نال۔ جی، یہ آپ کی میڈیسن۔ ڈاکٹر صاحب، یہ اس کے لیے پرہیز تو نہیں کوئی بتانا ان کو؟ بس پرہیز ایہہ اے بھئی کسے ہور نوں نہ ملے۔ سوائے میرے توں۔ کوشش کرے بھئی ڈاکٹر نال رابطہ رکھے۔ ایہہ کیہڑی کیہڑی دوائی لکھی اے؟ دوائی آ گئیاں نیں ساریاں؟ میں کہن ڈیا جیہڑی اتھوں درد اتھے تک جاندی اے نا، اتھے ای رہے گی۔ تے جیہڑی چیز اندر رہ گئی تے اوہنوں میں کس طرح ڈیلیٹ کراں؟ اوہنوں ڈیلیٹ نئیں کرنا، اوہنوں ڈیلیٹ نئیں کرنا، اوہنوں آؤن دے، اوہنوں آؤن دے، اوہنوں وڈا ہون دے۔ ہاں۔ وڈا ہون دے، وڈا ہون دے، بعد چ اوہنوں رکشہ بناواں گے۔ نئیں، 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 ایہہ نئیں۔ کیا؟ جیہڑا پتر میرا ہونا نا، ہاں۔ اوہدا نام تے میں سوچ لیا اے۔ کیا ہے، کیا نام؟ مشہور بندہ۔ اچھا جی۔ ہاں۔ شہباز گل۔ راشد کمال۔ نئیں، نئیں۔ ہن تیرے پٹاکے بندے نئیں، تیری امی آ۔